جس رات قرآن اتریا اس رات تے فرشتے اترن تے فرشتے اترن تے رات بن جائے 1000 مہینے نالو افضل. اتنا بڑا اجتماع پڑے لکھے لوگاں دا. میں ایمانداری نہ دسیو جے کملی والا نہ آوندا تے قرآن آونا سی؟ جے کملی والا نہ آوندا تے فرشتے اترنے سن؟ جے سرکار نہ آوندے تے جبریل نے آونا سی؟ جے کملی والے نہ آوندے تے شب قدر بننی سی؟ یہ ساریاں نعمتاں محمد دی نعمت دے صدقے نے نا. تے جدے صدقے نعمتاں ملیاں او نعمتاں دا شکر واجب ہے. تے جدے صدقے پیاں مل دیاں نے اس محمد دی نعمت دا شکر ادا نہیں کیتا جا سکدا. آؤ نوجوانوں میں فرید دی گل عرض کراؤں. اللہ نے فرمایا میں قرآن قدر والی رات نازل کیتا انہوں لیلۃ القدر کہندے ہیں. نوجوانوں جدو 27ویں رات ہوندی ہے رمضان شریف دی اور نزول قرآن دی لیلۃ القدر ہے. اس رات حافظ جاگ دینے, اس رات قاری جاگ دینے, اس رات نمازی جاگ دینے, اس رات حاجی جاگ دینے. پر جدو میلاد دی رات ہوندی ہے حاجی نمازی قاری حافظ ستے ہوندے نے تے گناہگار ساری رات جھنڈیاں لاندے رہندے. وہ بھی قدر والی ہے. جنہوں سمجھ آئی بولے بولا سبحان اللہ. ہے وہ بھی قدر والی ہے, یہ بھی قدر والی. رات ہے میں نہیں ایسا منائی, سانو پتہ ہے قدر والی رات اسے رات دے صدقے ملی ہے, اسے رات دے صدقے ملی. پھر پڑھا قرآن گل ہور پکی ہو جاوے. اللہ دے نبی موسیٰ اپنی قوم نو کٹھا کر لیا. انہوں موسیٰ کی فرما رہے, آپ نے فرمائی تو قال موسیٰ لقومہ یا قوم اذکروا نعمت. اللہ دے نبی حضرت موسیٰ نے فرمایا میری قوم یا قوم اذکروا نعمت اللہ, اے میری قوم اللہ دی نعمت یاد کرو. قوم نے پوچھا جی کیڑی نعمت؟ حضرت دسو نا کیڑی نعمت؟ ہن پڑھا قرآن. اللہ دے نبی نے فرمایا اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا. اللہ دے نبی موسیٰ نے فرمایا اللہ دی نعمت یاد کرو, انہیں تو آڈے وچ نبی بھیجے, تو آڈے وچ بادشاہ بھیجے. اگو کی مدرسہ لسانیہ نوال القرآن جمعہ پڑھنا ہونا والے ہو, نبی دا میلاد منا کے ہونا والے ہو. او جنہ وچ نبی ہون, جنہ وچ بادشاہ ہون, او تے نعمتاں دا شکر کرنا. تے جنہ وچ نبیاں دا امام آ جائے او کیوں نہ جلوس, او نہ جلوس کرنا. سبحان اللہ. عیسیٰ کہن عید بن جائے ساڑھے واسطے جس دن اتو کھانا اترے. موسیٰ کہن اذکروا نعمت اللہ اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا. یاد کرو میری قوم اللہ دیا نعمتاں دا ذکر کرو, چرچے کرو. تھوڑے وچ نبی آئے 40,000, بعض روایتاں 70,000 نبی آئے بنی اسرائیل. حضرت موسیٰ اپنی قوم نو کہہ رہے ناز کرو, تواڈے چ نبی آئے, ذکر کرو رب دیا نعمتاں دا. اللہ بھی فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم. اللہ بنی اسرائیل نو بھی فرماندا یاد کرو میری نعمتاں. یا بنی اسرائیل نعمتی التی انعمت علیکم, جڑیاں نعمتاں رب نے تواڈے تے کیتیاں یاد کرو میری نعمتاں. یاد کرو میں تواڈے تے بدلاں دے سائے کیتے, میں تو ہاڑے واسطے پتھرا چو پانی دے 12 چشمے جاری کیتے, میں تو ہاڑے واسطے اتنے کھانے دے انتظام تے وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ. میں تو ہاڑے تے انیاں نعمتاں نازل کیتیاں, یاد کرو میریاں نعمتاں. اچھا بدل سایہ کرن تے یاد کریے.
چشمے پانی دے نکلون پتھر چوتے اللہ فرماندہ یاد کرو میری نعمت. اچھا جی منو سلوہ تے کھانا اتر آئے بنی اسرائیل تے اللہ فرماندہ یاد کرو میری نعمت. لیکن مسلمانہ نو ہی اپنی نعمت بھول گئی ہے جنہاں نو اللہ نے سب تو بڑی نعمت عطا کی تھی. او کیوں نہ اللہ دی اس نعمت دا شکر ادا کرن. اسی کیوں شکر ادا کر رہے ہیں کہ سانو رب نے فرمایا چرچا کرو. اچھا اچھا بولو بھائی سبحان اللہ بولو مہربانی توڑی سبحان اللہ. میں نے توڑی سبحان اللہ دسنا جے میں شروع ہویا تقریر نعمت گل کراں تے الحمدللہ میں صرف قرآن دیاں آیتیں پڑھی جاواں. صرف نعمت لفظ تے اللہ نے اپنے محبوب نو کیویں کیڑی کیڑی نعمت دے کے بھیجے ہے. بس دے کے نہیں بنا کے تے بنا کے بھی او جڑی نعمت اللہ سب تو بڑی نعمت ساریاں نعمتاں جدے صدقے اللہ نے سانو عطا کی دیا. ایویں نہیں میں پیا بردہ نعمتاں برتان والا نہیں بولے اجے نعمتاں برتان والا. ہاتھ چوکے بولو نعمتاں برتان والا. جیڑا ہاتھ نہیں کھڑا کردہ نال دا بندہ کھڑا کرو تے آنکھو یار پڑھ میرے نبی دا میلاد نعمتاں برتان والا آ گیا بھئی سب نسینے لون والا. تونج پا دیو سب نسینے لون والا آ گیا آ گیا بھئی سب نسینے لون والا. یا اللہ جڑا بولے وہ دے بیڑے اجی آ جائے سب نسینے لون والا. کملی والے جدو ماں دی گودی وچ تشریف لے آئے یاد رکھو دو ہستیاں دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی. ایک حضور دی امی جان حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا تے ایک حضور دے دائی حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہا. میں بس تو جلدی جلدی اما حلیمہ دے بیڑے چھڑ کے آنا ہے. آئیے میلاد شریف سناوا. نبی پاک دی امی جان مدینے چ پیدا ہوئیاں تے حضور دے ابو جان مکے چ پیدا ہوئے. سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دے بچپن دا واقعہ کتابہ چ لکھیا کہ آپ دے بچپن چ مدینے کا عورت آندی ہے جدہ نام سودہ بنت زہرا. اس عورت دیاں اکھیاں نیلیاں تے رنگ کالا. بہت بڑی نجومی کہنا عالمہ فاضلہ عورت ہاتھ دیاں لکینہ بیک کے تقدیران دا صدیے. نوجوان جد سودہ بنت زہرا کدے کدے مدینہ طیبہ آئے ہوندی ہے. سارے مدینے چلان ہو جاتے ہیں سودہ بنت زہرا آئی ہیں. لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو جاتے ہیں. وہ ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دی ہیں. ایک دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں نال کھیل رہی ہیں. شور مچ گیا سودہ بنت زہرا آئی ہیں. لوگ اپنے بچے لے کے گٹاراں وچ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی. جدوں سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی یہ بچی کون ہے. لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیر او تلد النذیر. کہن لگی میرا علم کہندا ہے کہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. سانو کہندے ہو ماں دی شان سناؤ. کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے. میں اس ماں دا ذکر کرن لگا جدہ نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے. سرکار دی امی دا ذکر تے اونچا بولو سبحان اللہ. مدینہ طیبہ دے بچے نو پتا سی کہ سیدہ آمنہ کسے نبی دی ماں بنے گی. ادھر سیدہ آمنہ جوان ہو گئی ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. نبی پاک دے دادا جان فرما دینے کہ میں ایک رات حتیم کعبہ چ لیٹیا تے آپ فرما دینے کہ ادھی رات ویلے حتیم کعبہ چ لیٹیا میری اکھ لگی نا تے آپ فرما دینے کہ سونا جا بابا میرے خواب وچ آیا. تے خواب وچ بابا آ کے کہندا ہے جدو صبح اٹھے نا تے اپنے پتر عبداللہ نو لے کے تے مدینے چلا جا اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے. او دے نال جا کے تے اپنے بیٹے دا رشتہ طے کر کے آ. حضور دے دادا جی فرماتے نے پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام.
نبی پاک دے دادا جی نے صبح اٹھ کے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے مدینہ طیبہ آکے تے پوچھا اے وہب بن عبد مناف کون ہے؟ لوگاں آکھیا تو اڈے بچپن دے یار وہیب بن عبد مناف دا چھوٹا بھائی ہے وہب بن عبد مناف، یعنی نبی پاک دے نانا جان حضور دے دادا جی نے آکے دروازہ کھڑکایا، نانا جی نبی پاک دے باہر آئے، او بھی سردار تے او بھی سردار۔ نوجوانوں نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت توازو کی تھی، عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے، جڑے پہلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے۔ حضور دے دادا جی نبی کریم دے نانا جی نے فرمان لگے میں مکے دی کمیں آیا ہوں۔ حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا حکمیں ہوئے، فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، نہ سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تو آڈی ہے۔ حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کیوں نہ رشتہ دیواں، تیڑا بابا خواب جتو انو ملے ہے، 8 دیاڑے گزرے ہو مینوں میں ملیا۔ پتہ چلیا کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پینڈ دا چودھری کراوے۔ نبی پاک دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے۔ اسے ہی محفل چ رشتہ طے ہویا تے اتھے وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا۔ انجمن غلامان مصطفیٰ چاروا والیوں میں سچی دسیو، جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے، براتی تے فرشتے ہی بن کے آئے ہو من گئے۔ کائنات دی پاکیزہ ترین شادی ہو گئی۔ 3 دن مکی مدینے رہے، 3 دن دے بعد جدو قافلہ مکے پہنچیا تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آئی۔ آپ فرما دیا جدو میں مکے آئی تے میں ناز کراں کہ جس گھر وچوں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے، تو جس گھرے چاہیاں ہوتے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی جو لوگ گردن تے نگامہ جھکا کے گزر دینے، کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، میرے تے تیرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ حضرت عبداللہ فرما دینے کہ جدو میں آمینہ نو ویکھیا تے میں کہا یا اللہ اے عفت طہارت پاکیزگی دی تاجدار تو میرے واسطے رکھی سی، تے آمینہ نے جدو حضرت عبداللہ نو ویکھیا نا، حضرت عبداللہ اتنے حسین سن کے فرما دینے میں اونج بھی سونا تھی، اونج بھی سونا۔ پوچھنا جی اونج تھی، اونج کے جو سونے، آپ نے فرمایا ایک تے ہاشمیہ اونج سونا، ایک متھچ محمد دا نور چمک دا اونج سونا۔ حضرت آمینہ فرما دیا میں ناد کرا کہ کائنات دا حسین ترین مرد اللہ نے میرے حصے چ رکھیا، دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں، پر چاربہ والے ہو کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی۔ نکاح نو 3 مہینے گزرے تے ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے، آپ نے فرمایا بیٹا عبداللہ تو میرے 10 پتراں جو سب تو چھوٹا بھی ہے، لاڈلا بھی ہے تے سونا بھی ہے۔ ایک او مصر دا یوسف سی، او 12 بھائی سن تے چھوٹا یوسف سی تے باپ دیا اکھاں دا لاڈلا سی، اے 10 بھائی سن، اے حجاز مقدس دا یوسف سی، اے سارے جو سونا تے اپنے بابا دیا اکھاں دا تارا سی۔ نوجوانوں حضور دے دادا جی فرمان لگے عبداللہ بیٹا ہون تو سی شادی شدہ ہوتے کو کاروبار نہ کریے، عرض کی تھی بابا جی جو حکم ہوئے، سر تسلیم خم جو مزاج یار میں آئے، سر جھکا کے عرض کی تھی بابا حکم کرو۔ فرما بیٹا تجارت دا قافلہ ملک شام بل جا رہے ہیں تے میرا ارادہ اس بار قافلہ تسی لے کے جاؤ۔ نبی پاک دے ابو جی اس ویلے تیار ہو گئے، سیدہ آمینہ نو خبر ملی تے رون لگ پئیاں۔ حضرت عبداللہ فرما لگے آمینہ 1 مہینے ملک شام جاندیا لگ دے، 1 مہینہ آندیا لگ دے، 1 مہینہ میں ملک شام گزاراں گا، 3 مہینے بعد ملاقات ہوئے گی۔ سیدہ آمینہ نے رو دیا حضرت عبداللہ نو ودیا کیتا۔ نوجوانوں حضرت عبداللہ جو ٹورے نہ مکے جو تے ملک شام القافلہ جا رہے تے رستے چ مدینہ شریف آیا، آپ مدینے رک گئے کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے، میں تھوڑے دن رک جاواں۔ قافلہ چلا گیا تے حضرت عبداللہ رک گئے۔ اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی نا، ساری دنیا نو اپنی لپیٹ چلا لیا۔ اس دور چ مدینے و بخار دی وبا پھیلی سی۔ حضرت
عبداللہ مدینے رکے تھے، آپ نے بخار ہو گیا، اتنا شدید بخار ہویا کہ چند دن بعد 25 سال دی جوانی چی شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ بخار دی حالت چ مدینے فوت ہو گئے۔ نان کہتے سسرال والے مدینے قبر بنا دیتی، آج بھی نبی پاک دے والد گرامی دی قبر جا کے مدینے ویکھ لو۔ نوجوانوں پیغام مکے بھیج دیتا، مکے جدو حضرت عبداللہ دی فوتگی دا پیغام آیا نا وصال پاک دی خبر آئی تو مکے چ کوہرام مچ گیا، حجاز مقدس دا یوسف چلا گیا۔ قرآن اللہ نے فرمایا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرمادا یعقوب دا یوسف بچھڑیا تے رو رو کے باپ دیا اکھیں نبی نہیں ہو گئی۔ پتہ نہیں جدو اے یوسف گیا ہوئے گا نبی پاک دے دادا جدہ کی حال ہویا ہوئے گا۔ جدو خبر مکے پہنچی تے نبی پاک دے دادا جی بڑا روئے، اور سارے نو ہن اے فکر ہے کہ آمینہ نو خبر کون کرے۔ نبی پاک دے دادا جی روندے گھر آئے، آکے سید آمینہ دے سر دے ہاتھ رکھ کے فرما دے آمینہ بیٹی صبر کری۔ آپ فرما دیا میں نو انج لگے جو میں کلیجہ مونو آرے رو کے کہہ دیا بابا کادا صبر کرا۔ آپ نے فرما بیٹی آمینہ جدیوں ڈیکھا کرنی انہیں اونا کوئی نہیں، سادہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے، سیدہ آمینہ کا شکھاؤں کے زمین دے لگے پہیاں، نوجوانوں دن بھی روندیاں رات بھی روندیاں نہیں، اب آزا مار کے کہہ دیا عبداللہ کدھروں یا جاؤ، اجتے میں رج کے بیکھی آئی نہیں، دن بھی روندیاں رات بھی روندیاں نہیں، میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنو چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نوجوانوں رجب دے مہینہ دی جمعہ دی رات سیدہ آمینہ فرما دیا ادھی رات ویلاؤ روندیاں روندیاں میری اکھ لگی گئی، ایک سونا جا بابا میرے خواب دی اندر آیا، بابا کہنے لگا بیٹی رونا، فرما دیا بابا میرا عبداللہ بچھڑ گیا، بابا کہنے لگا بیٹی رونا، میں مبارک دینا آیا ہوں، محمدی ماں بنن والی ہے۔ سیدہ آمینہ فرما دیا ماں بابے دا دامن پکڑ لیا، فرما دیا بابا تو کون ہے؟ بابا کہنے لگا بیٹی آمینہ لوکی میں نو آدم آخ دینے۔ سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا، فرما دیا میں صبح اٹھنی عجیب منظر پہ ویکھنی آؤ، میں اپنے بیڑے جی پھرنی آؤں، جیڑا پتھر میرے قدموں آدھے تھلے آدھے ہیں او میں نو چبدائی نہیں، فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے منہ میں بن جاندہ ہے، فرما دیا خورے پتھرانوں کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے دی اسی بے پگلنے آن سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا۔ پتھر کہنے لگے آمینہ بڑیاں بڑیاں پگل جانا۔ قاری ریاض صاحب حافظ ارسلان صاحب پتھرہ نے دسیا کہ او آ رہا ہے جنہیں پتھر دل پگلا دینے نے، جدہ کلمہ پتھرہ نے بھی پڑھنا ہے وہ نبی آ رہا ہے، او نبی آ رہا ہے۔ گل سنا دے ماں ایک دن ابو جہل نے کنواں کھو دیا کعبے دے سامنے کہ محمد صلی اللہ علیہ وسلم تہجد نماز پڑھنا من کے کنویں چ ڈگن گے تے میں پتھر مار کے اج کام میں موقع دے ماذ اللہ، پر وہ شمع کے آب جسے روشن خدا کرے۔ جدو نبی پاک آئے نا تے جبریل نے نبی پاک دا ہاتھ مبارک پکڑ کے نا تے عرض کی تھی یا رسول اللہ ذرا تھوڑا جا ادھر ہو گے، تسی سبحان اللہ گھر جا کے بولو، ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ میں جملہ انشاءاللہ ہلکا نہیں بولوں گا، تسی سبحان اللہ ہلکی نہ بولے آجے۔ 8 دن حضور گزر دے رہے، 8ویں دن ابو جہل سے کنویں چ گر گیا، چیخا مار کے روندہ ساری برادری، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس فرما دے ساری برادری آ کے نا ابو جہل کڈن دی کوشش کر دی، او جنہ ہاتھ نیوا کر دینے کنواں بھی اونا ہی نیوا ہو جاندہ۔
انہیں ایک لمبا جا رسا سٹیا، جتنا لمبا رسا سی کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا۔ ایک چودھری بول کے کہنے لگا مڈے رسا کوئی لمبا جا لے آؤ۔ ابو جال کنویں چ بول کے کہنے لگا نہ لے آیا جے، او نہ ہوئے میں زمین دی پتال چ ٹر جاواں۔ تے چودھری کہنے لگے چور شاہ پھر کیویں کھڑی ہے پتھر ابو جال پر اج پگھل گیا۔ کہنے لگا جب مینوں کڈنا جے تے جاؤ کو محمد نو بلا کے لے آؤ۔ ساری برادری میرے نبی دی بارگاہ چاہی، میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پہ اس طرح کر کے ہاتھ نیواں کر کے نہ تے ابو جال نے چک کے میرے نبی بار کڈیا۔ امام جلال الدین سیوطی ایتھے تڑپ کے کہندے نے کملی والے دے غلاماں تو اس محبوب دا میلاد مناون نو تیرا دل نہیں کردا، او جڑا ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے۔ ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوا، او جڑے پتھراں نالوں بھی سخت دل سن نا میرے ماہی نو ویکھ کے او بھی پگھل گئے، او بھی پگھل گئے، او بھی مصطفیٰ دے قدمی لگ گئے تے انہاں بھی کلمہ مصطفیٰ دا پڑھیا۔ پتھراں نے آکھیا او نبی آ رہے، او نبی آ رہے، پڑھا جے پڑھو میرے نال رل کے سارے۔ اچھا ہاتھوں بندہ چکے جدا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے۔ ایتھے ہی ہاتھ رکھا جائے، نیویں نہیں کرنے بیمبا، ایتھے ہی رکھا جائے، میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بنا۔ ان سارے مل کے میرے نال پڑھئے، او پتھراں تو کلمے پڑا جاندا ہے کہ سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں تو کلمے پڑا جاندا ہے کہ سکیاں کھجوراں اگا جاندا ہے، او ڈوبے ہوئے بیڑے ترا جاندا ہے، او ڈوبے ہوئے بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں کی گلاں ترا جاندا ہے، او گنگیاں کی گلاں ترا جاندا ہے، او پتھراں تو کلمے جاندا، میں نہیں تسا پڑھنا میں تہاڈی آواز سننی ہے، او پتھراں نو کلمہ پڑھا جاندا۔ انج نہیں بھائی، انج نہیں، ہاتھ کھڑے کرو نا، اس طرح نہیں کرنے۔ اج انج جی میں کٹورا نہیں سوالی دا ہوندا، جنہوں لگدا میں نبی پاک دے بوئے منگتا بن کے بیٹھا تے دیدار دی خیرات منگن آیا، او بندہ انج کر کے ہاتھ کھڑا، اکھیاں بند کر لو، حضور دے گنبد خضرا دا تصور کر کے نا، ان سارے مل کے پڑھو، او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، او ڈوبے ہوئے جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے، او پتھراں تو کلمے پڑا سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرما دیا، پھر میں پتھنا کو لو گزرنی ہے نا تے پہاڑا چو آواز آن دیئے، السلام علیکی یا ام رسول اللہ، نبی پاک دی امی جی سلام ہوئے، پتھر سلام کر دے۔ آپ فرما دیا میں ایک دن کعبے دا طواف کرن جا رہی تے آپ فرما دیا سامنے تو جانوران دا اجڑ آ رہا، میرے بل ویکھ کے کوئی جانور ادھر ٹر پے کوئی ادھر ٹر پے، انہاں درمیان چو رستہ بنا دیتا تے جیڑا جانور وچ آ جائے نا جانور انہوں دھکا مار کے کہن ہٹ جاؤ، تے انہوں نہیں پتا محمد دی ماں پہ آندی ہے۔ اللہ اکبر۔ آپ فرما دیا کہ دن میں کنویں تے گئی، کنویں تے گئی، سبحان اللہ۔ سیدہ آمنہ فرما دیا میں کنویں تے گئی تے پانی گہرا، عورتاں ڈول بھی لگیاں تے رسا بھی لگیاں تے میں نے خیال آیا میں پانی کی میں بھرا۔ آپ ارشاد فرما دیا نے کہ جو ہی میں کنویں دے کنارے کھڑی ہوئی نا تے کنویں دا پانی ابلنا شروع ہویا، پانی ابل۔ یار میں نے سچی دسیو جے اسماعیل دی ماں ہاجرہ لئی پانی آ سکدا ہے تے محمد دے امی لئی نہیں آ سکدا۔
وہ بلکہ پانی آپ ہی باہر آیا تے ٹردا ٹردا کے سیدہ آمینہ دے قدمہ دے بوسے پہ لہندہ ہے. گرامی قدر حضرات سیدہ آمینہ فرما دیا میرا جنہ دل کردہ پینی ہے جنہ دل کردہ بھر کے لے جانی ہے. آپ فرما دیا ویلا گزردہ جا رہا ہر مہینے میں کوئی نہ کوئی نبی مبارک بات دینا ہے. آپ فرما دیا کہ ایک دن نا منو کو خوف زدہ جدو عورتہ بچے نو جنم دیون والیا ہون تے خواب یہ عجیب آندے نے. آپ فرما دی منو خواب آیا تے کسی عورت نے مشورہ دیتا کہ عرب چ قانون ہے کہ لوہے دی چیز کو عورت پہن لوے تے انہوں خواب ڈرونے نہیں آندے کوئی اپنے سرانے لوہے دی چیز رکھو. آپ فرما دی منو نا عورتہ نے لوہے دا کڑا پہنا دیتا میں لیٹی تے رات ایک بابا خواب چاہیے انہیں اشارہ کیتا تے لوہے دا کڑا ٹوٹ گیا. تے آپ فرما دی پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں بتانو توڑن والا ابراہیم خلیل اللہ. تو آمینہ کیوں پن رہی ہے؟ تینوں کڑے پاون دکھی لوڑے تیری گودی چو او رسول آنا ہے جنہیں بت توڑ دینے نے کفر دے بندن توڑ دینے نے تینوں میں کڑے پاون دکھی لوڑے. آپ فرما دیا نے میں سمجھ گئی کہ میری گوچ آن والا کوئی عام بچہ نہیں ہے پتھر سلامیاں دیں دیں. آپ فرما دیا پھر وہ رات آئی رات سے فرما دیا سوموار دا دہاڑا 11 تے 12 دی درمیانی رات ہے. آپ فرما دیا اس رات میں گھر کلی ساں حضور دے دادا جی پترانو نہ لے کے کعبے دی دیوار تعمیر کر رہے. یہ نہیں خیال کو کرے کہ ہو رہے ہو گھر چکلنے عورت نے چھوڑ گئے. نہیں کعبہ کیڑا دور سی جنہ ویکھا انہوں نے پتہ جنہ نہیں ویکھا رب سارے دے نصیبہ چ بار بار ساڑے کرے. آج بھی بیت اللہ شریف دا طواف کر کے صفا مروہ والے دروازے چو باہر نکلیے تے سامنے تے مکان ہے جتھے نبی پاک دی ولادت ہوئی. یا انج کہہ لما سیال کوٹی پنجابی زبان دے اندر او بیت اللہ تے او عبداللہ. نبی پاک دا گھر جڑا ایک گوان سی نا کعبے دا. حضور دے دادا جی کعبے دی دیوار شکستہ ہوگی تے پترانو نالا کے دیوار کعبہ بنا رہے. نبی پاک دی امی فرما دیا رات جاری تے دن آ رہا. اچھا اللہ چاندہ تے رات نو بھیج لیندہ محبوب نو چاندہ تے دن دے اجالے چو بھیج لیندہ. اللہ فرما سونے تینوں اودو نہ بھیجاں جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے دو ویلیاں دا ملاپ ہوئے. رات بھی ملاد والی ہو جائے دن بھی ملاد والا ہو جائے. راتی سنی ملاد دا جلسہ کرن تے سویرے 4 وادیاں کلیں جلوس کڑھن یعنی ملاد والی رات تے ملاد والا دن. گرامی قدر حضرات سیدہ آمینہ فرما دیا میں رون لگ پئی کہ بچے دی ولادت دا ویلہ تو میری خدمت لی کوئی نہیں میرے قریب بھی کوئی نہیں. آپ ارشاد فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی. چار لمبے قدیاں عورتاں میرے کمرے چی آ گئی. فرما دیا میں پچھڑیاں نہیں کون سارے تو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوائے آئی آؤ. دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آؤ. تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ آؤ. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آؤ. میں پوچھنیاں نہیں کدھر آئی آؤ. کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں وہاں محمدیاں دائیاں بن کے آیا. جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما جا جان. سیدہ آمینہ فرما دیا پھر چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے فرما دیا خرج منی نور. جیڑا نبی نو نور نہ منے او دے چہرے تے نور نہیں جی آ سکدا. فرما دیا پھر میں نور نو جنم دیتا. اچھا جنہیں بھیجیا وہ کہندہ قد جاکم من اللہ نور. جنہیں جنم دیتا وہ کہندی ہے خرج منی نور. تے جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری. پتہ چلیا موقع دے سارے گواہ کہندے نے نور. موقع دے سارے گواہ کہندے نور. سیدہ آمینہ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے آپ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا. اے دور دنیا تو اندھیرا ہو گیا. دور دنیا ہو گیا آ گیا سونا سویرا.
اچھا بھائی میرے کہتے ہن میں توڑے کوئی شعر پڑھاواں لگا میلاد رل کے منائیے نا ہن سارے گلیاں تے سجا لیاں آؤ ہن اسی دل سجائیے اپنے اپنے دلاں دے بیڑے سجائیے ایک باری میرے کہتے اکھ بند کر کے تے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو چاروا والیو آ جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کیدا ہے سویرا کملی والے دا ہی نا اندر جڑا ساڑھے اندر ایمان دا سویرا ہے ان سارے ہاتھ چکو اس طرح کر کے اور رل کے میلاد بنا جنڈے بنا دو نا تے لہرا کے صبح انشاءاللہ جلوس سے بھی ہے تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا جدے جدے کو لایا پڑے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے نبی پاک دا میلاد منانا ہے جے کوئی ارسلان صاحب صبح پوچھے انہیں ٹینٹ سروس کیوں لگائے جے کو مسکت والے نے پوچھے ہاتھ کھیتی کھڑے کری تھی رکھ جے کو پوچھے انہیں علماء کیوں بلائے تو راتاں ایڈا عظیم میلاد کیوں کرایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا جڑا یوچا بولیا جو خواب چا کملی والے ہون صبح 4 وادیاں گلیاں جا پھردہ جلوس چ جاوے نالے پردہ جاوے راتی آ گیا سونا سویرا ہن میں تہاڈی آواز سننی ہے اللہ یہ جوانیاں پاکیزہ رکھے پھر پڑیا جے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا اپنا بھی تے نام دے دا بھی ہاتھ کڑا کر کے میلاد مناؤ آ گیا نبی پاک دی پھپھا فرما دیا سویلے کمرے چ میں بھی آ گئی فرما دیا میں ویکھیا دیوا پیا بل دے دیوے دلو نظر ہی نہ آوے جدھر ویکھنیاں آ گیا سونا سویرا جبریل تین جھنڈے لے کے سدرت آ گئے ایک مشرقی چ لگایا ایک مغربی چ لگایا ایک کعبے تے لگا کے کہندے آ گیا سونا سویرا جانور ایک دوسرے نے آخدے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا ایک دن عائشہ فرما دیا نے میں پچر خاکت نہیں آؤ فرما دیا دیوا بجھ گیا میں دیوا بالن اٹھی سوئی گواچ گئی فرما دیا میں تیرے جو سوئی پہ ڈھونڈنی آؤ آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا اے ساری جڑی 14 طبق دی کل کائنات ہے نا یہ میرے نبی دے حسن دی زکاة ہے یہ دے جوڑیاں دی خیرات ہے آجڑی 14 طبق دی کل کائنات ہے بس آؤ ہونا محلیمہ دے بیڑے چلیے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا جا ہو رولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے یہ راتی بھی انجی بول دے سن پوچھا بولو سبحان اللہ گرامی قدر اما حلیمہ کون سی کیمیں آئی کیمیں گئی یہ تو بڑی لمبی داستان ہے نا پھر کدے سناواں گا میں تحدیث نعمت دے طور تے حال محفل وچ دسنا کہ میں ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا الحمدللہ اتھے جا کے میں دبے سانس لیا کروں اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے میں کہنا وہ پتھر ہی ویکھا یہ
جنہ پتھرا میرے نبی نو ویکھیا ہے وہ کلیاں ہی ویکھ آئیے جنہ کلیاں میں سونا وسدا رہا ہے ہورے کسے پتھر تے حضور دی نگاہ پئی ہوئے اسی وہ پتھر ہی ویکھ آئیے جدے تے حضور دی نگاہ پئی سی جنہ اکھیاں نے دل پر ڈٹھا سا او اکھیاں تک لیاں تو ملیا تے ساجن ملیا ہن آساں لگ پئیاں اما حلیمہ جدو حضور نو لے کے ٹری نا وہ جڑی ڈاچی سی نا جدی ٹوٹی لت والی بڑی کمزور جی ڈاچی اما حلیمہ دی محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس وچ لکھ دے کہ اما حلیمہ جدو ڈاچی لے کے ٹریاں نا تے آپ فرما دیا کہ میرے خیال آیا کہ 3 دن گزرے میریاں دائیاں سہیلیاں امیراں دے بچے لے کے مکے چ ٹر گئیاں تے میں ہن چلیاں تے میری ڈاچی دی لت ٹوٹی میں پیچھے رہ گئیاں تے کلیاں جانا پینا ہے تے آپ فرما دیا میں ویکھیا کہ میری گوچ نہ نکھی نکھی عبداللہ تے گورے گورے ہاتھ نبی پاک نے نکالے تے اس طرح کر کے نہ ڈاچی دیا محرم پکڑ لیا سبحان اللہ اما فرما دی مینوں خیال ہے وے سونیا میں تے وٹ وٹ کے رسیاں دیاں واگا بنائیاں تیرے ہتھاں نوں کدھر تکلیف نہ ہوے تے نازک نبوت دے ہاتھ آپ فرما دیا میں اس طرح کر کے ہاتھ چھڑائے نا حضور میرے ول ویکھیا تے اما کہندی میرے کول تے نبوت دا جلال برداشت ہی نہ ہویا میں ہاتھ چھوڑے سونے پھر واگا پھڑ لیاں فرما دیا میں پھر چھوڑائے حضور پھر ویکھیا میں پھر چھوڑے حضور پھر پکڑے میں پھر چھوڑائے آپ فرما دیا جدو میں تیسری باری چھوڑان لگی حضور ویکھیا تے میں سمجھ گئی آپ فرما دیا میں سمجھ گئی کملی والا پیایا آخدہ اما جے واگاں تو پڑیاں پیچھے رہ جائیں گی واگاں میں نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پوچھاواں محمد کون آکھے سبحان اللہ سبحان اللہ پھر واگاں پھڑیاں سونے نے اما حلیمہ فرما دیا میری ڈاچی انج دوڑی انج دوڑی انج دوڑی او دائیاں جڑیاں 3 دن پہلے ٹریاں اما حلیمہ دی ڈاچی انہاں کو چھاں کر کے گزر گئی ایک دائی دوسری نو ہاتھ لگا کے کہن لگی نہیں حلیمہ گئی ہے وہ کہن لگی حلیمہ کتھے وہ تے اجے کدھر مکے پھر دی ہوئے گی تے ایک بول کے کہن لگی نہیں پچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ گل سن جاؤ اما حلیمہ کنیاں سن دی اجے حلیمہ دے نازی وکھرے نے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ کہ تو بولان دی سائیں اسی نہیں سا بول دیاں اجے اسی بولانیاں تو نہیں بول دی لگدا مکیوں سواری بدلائی ہیں اما مڑ کے فرما دیے سہیلیو سواری تے اوہی پرانی ہے ماما کیوں سواری بدل کے لے آئیں سبحان اللہ اللہ آج سواری بدل گئے سواری بدل گئے اما حلیمہ دی سواری دوڑ دی جا رہی کہ کنا جی آوازیں آ رہیاں رحمتاں پرتان والا آ گیا اے رحمتاں پرتان والا جدے جدے کھلایا ہاتھ کھڑے کر کے میلاد پڑھو اے رحمتاں پرتان والا پھر پڑھیا جے رحمتاں پرتان والا آ گیا اے رحمتاں پرتان والا آ گیا اے سب نو سینے لون والا جدے کو لایا ہوتے پڑے سب نو سینے لون والا اما حلیمہ فرما دیا میری ڈاچی اجے شام نہ پئی دے گھر پہنچ گئی ان حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے اما حلیمہ ڈاچی روک لی تے کدے کلی نو ویکھے کدے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما روئی جاوے تے کلی ول ویکھ کے تے آسمان ول ویکھ کے کہندی ہے جڑا غریب نہ بنا دو نا تے تیرے ماہی نو اج کسے سونی جگہ بٹھان دی حضور نے اکھ کھول کے اما ول ویکھیا پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے نبی پاک اکھاں چی اما نو پوچھا اما کیوں روئی تے کہندی ماڑی جو ہوئی آکھیا پھر نہ رو میں آیا ہی ماڑیاں لئیاں آکھیا وے سونیا میں ماڑیاں تے تینو ککھاں دی کلی تے کتھے بٹھاواں آکھیا اما میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا سونا محبوبہ جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا بس پھر اما حلیمہ لے گئی 7 بکریاں سن تے 700 ہو گئیاں
اگے ایک دودھ نہیں دیندی ہن ایک ہی انہاں دے چھڑ دیے کہ برتن مک جاندے نے بکری چو دودھ نہیں مکدا آنڈ گوانڈ دیاں عورتاں اپنے بچوں نوں مار مار کے کہندی وے تسی بھی بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے تے بچے رو رو کے کہندے اوتھے ہی چارنے ہاں فرق انہاں تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سگی بہن سی اللہ حضرت والد مولانا نقی علی خان رحمۃ اللہ علیہ فرما دے انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ ایک دن خولہ کے کہنے لگی حلیمہ تیرے کول تے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بال لویں جس دن دا مکھی ہوئی ساری رات دیوا بالی رکھنی ہے اما حضور دے چہرے تو کپڑا چوک کے فرماندیاں جدوں اداس ہون آیا میں تے دیوا ہی بالنا چھڑ دیتا یہ تا سراج منیرہ دے چہرے دا نور ہے بس آخری گل تے میں اجازت چاہاں او جڑیاں دائیاں اما حلیمہ نہ مکے تو بچے لے کے آئیاں نا ایک دن اما حلیمہ نو آ کے کہہ لگے ایک کنواں پانی دا تے اے جڑے بچے لے کے آئیاں اے پیشاب کر دیندے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کنویں تے کٹھیاں جا کے تے کپڑے دھون جانیاں نال دکھاں سکھاں دیاں کر لینیاں تے تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں بھی ایک کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نہیں تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڑے میرے ورگے نہیں میرا تو آڑے آن ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرمایا تو آڑے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیدہ نوی پاک کر دیندہ سرکار نے فرمایا انما انا قاسم واللہ یوتی فرمایا اللہ منو عطا کر دے تقسیم کائنات نو میں کرنا پتہ چلیا جنیاں نعمتاں تقسیم کائنات ہویاں مصطفیٰ دے صدقے ہویاں اللہ نے فرمایا کدھر انو چھوٹی موٹی نعمت سمجھ کے تے ایویں بھول بھل نہ جاویں ہاں ہاں اللہ دسنا چاہتا ہے نعمت سب تو وڈی ایدہ ہن شکر ادا کرنا پوے گا ایدہ چرچا بھی کرنا پوے گا کیونکہ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اے نعمت اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا ایدہ احسان جتلا کے دسنا چاہنا اس نعمت نو کو چھوٹی جی نعمت نہ سمجھی کملی والا ہے سب تو بڑی نعمت بن کے پھر پڑھا اللہ نے رجا فرمایا لم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا اج میں گل کرنا لگا کہ کملی والا سب تو وڈی نعمت ہے اے تا قرآن نے دس دیتا کہ نعمت ہوئے تے چرچا کرنا چاہیے ہے اے میں قرآن دی آیت اس واسطے پڑھ رہے ہیں تاکہ بات پکی ہو جائے اللہ نے رجا فرمایا علم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا اللہ نے رجا فرمایا کیا تسا لوگ نہیں ویکھیں جنہ اللہ دی نعمت نو کفر چ بدل دیتا بخاری شریف دی حدیث پاک ہے حضرت ابن عباس نے فرمایا او جڑی نعمت کافراں نے انکار کیتا او کافر قریش نے تے نعمت محمد نے بھائی بیچ کملی والا وسدا ہوئے تے بندہ کر دے بے انکار اللہ فرماندا ہے بدلو نعمت اللہ کفر میری نعمت نو کفر جو بدل دیتا انکار کر دیتا او نعمت کملی والا بخاری دی حدیث نہ ہوئے تے ماں بھی ذمہ دار ہاں قرآن دی آیت ہوئے پھر بھی ذمہ دار ہاں ابن عباس تے حضرت عمر نے فرمایا کہ او جڑے کفار نے ہم قریش او قریش نے تے جڑی نعمت دا ذکر ہو رہے فرمایا محمد نعمت اللہ او نعمت کملی والا ہے یہ پکی بات ہے نعمت کملی والا ہے اگلی آیت پڑھا تھوڑا جا حولا بولو اج نعرے لگا لگا کے میں پتہ جلوس سے گلے تھک گئے ہون گے تھوڑے ہے نا لنگر بھی تو سے کھادا ہونا جلوس دا روند نہ مارو تو اچھا بولو پھر سبحان اللہ اچھا ہور زور لگا کے ہاتھ لہرا کے بولو سبحان اللہ میں تے دنیا نہیں دستا جانوا کہ نعمتاں پرتان والا
ہن جدے جدے کولے آیا بولے نعمتاں برتان والا جدے جدے کل نعمت آئی بولے نعمتاں برتان والا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ نعمتاں برتان والا فَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ نعمتاں برتان والا جیڑا ہاتھ نہیں چکدا پڑھدا نہیں نال دا بندہ اینوں پوچھو دس تیرے تے کملی والے دی نعمت ہوئی ہے کہ نہیں کہ جے ہوئی ہے تے روند نہ مار پڑھ نعمتاں برتان والا محمد نعمت اللہ نعمتاں برتان والا اے نعمتاں برتان والا آ گیا سب سینے لان والا نہیں بولے سب سینے لان والا اے آ گیا سب سینے لان والا نوجوانوں جنہوں نے آج عید میلاد منائی انہاں واسطے میں قرآن دی آیت پڑھن لگا لوگ پوچھتے نے تیجی عید کتھوں آ گئی انجھتے میرے نبی فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دیارہ انجھتے ساڑی ہفتے بعد عید آندی ہے پر سن میں تینوں دسا تیسری عید قرآن جو اللہ نے فرمایا ربنا انزل علینا مائدة من السماء عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدة من السماء اے ربا ساڑھے اتے آسمان تو کھانا اتار نال پتہ کی فرما عید الاولنا و آخرنا او دہاڑا عید بن جے ساڑھے اگلیاں واسطے بھی تے پچھلیاں واسطے بھی اچھا جی و آیتم منک ساڑھے تے نشانی ہو جائے پک ہو جائے نہیں سمجھے بات میں آسان کر کے عرض کرا عیسیٰ علیہ السلام نے عرض کی دی ربنا انزل علینا مائدة من السماء عيدا لأولنا وآخرنا وآية منك عرض کی دیا اللہ سما تو کھانا اتار اللہ نے دوار والے دن کھانا اتارے اور اللہ دے نبی عیسیٰ نے عرض کی دیا اللہ ساڑھے اگلے پچھلے واسطے عید بن جائے ہر اتوار والے دن عیسائی گرجے چ جا کے عبادت کر دینے اور شکر ادا کر دینے اور نوجوانوں نبی دی دعا نے دسے آؤ جیڑے دن آسمان تو کھانا اترے وہ عید دا دن بن جاتا ہے جس دن کملی والا اترے وہ عید کیوں نہیں